اج دے جمعہ المبارک کے اندر جد الانبیاء حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ کی یاد تازہ کرنے واسطے حجاج کرام مکہ اور مدینے کافی پہنچ چکے اور دعا کرو کہ اسی بھی انشاءاللہ جاؤں گے کچھ آگو ہمیں انشاءاللہ اس سفر دی ریس کے اللہ دی قسم نہیں ہو سکتی. وہ سفر ہے ہی بے مثال کا سونا سفر ہے. اللہ علیہ دے مقدرہ میں جو سفر کرے اگے جو قربانی کا دن آ رہے ہیں وہ بھی تو نبیاں دی یاد کا دن ہے. ایک نبی کا نام ہے حضرت سیدنا ابراہیم علیہ السلام اور ایک نبی کا نام ہے حضرت سیدنا اسماعیل علیہ السلام. گویا کہ ان سمجھو کہ باپ بھی نبی ہے بیٹا بھی نبی ہے. پھر ابراہیم علیہ السلام کی وہ جد ہے کہ جس جد میں جو میرا اور آپ کا آقا جناب محمد مصطفیٰ تشریف لائے. آپ کی جد کوئی عام جد نہیں کی. دنیا کے اندر چار ایسے حکمران آئے کہ جنہوں نے پوری روح زمین پہ حکومت کی تھی. ایسے چار حکمران اس دھرتی پہ آئے کہ جنہوں نے مشرق تو لے کے مغرب تک اور شمال تو لے کے جنوب تک انہوں نے حکمرانی سی. اور انہوں چار حکمرانوں وچوں دو حکمران مسلمان سن اور دو حکمران کافر سن. جو کافر حکمران سن ایک کا نام سی بخت نصر اور ایک کا نام سی نمرود بن کنعان. ایک کافر بادشاہ گزرے. ایک کا نام سی بخت نصر اور ایک کا نام ہے نمرود بن کنعان. یہ دو کافر بادشاہ پوری دنیا دی انہوں نے حکمرانی کی. اور مسلمانوں وچوں جو دو بادشاہ گزرے ایک کا نام سی حضرت سلیمان علیہ السلام اور ایک کا نام سی حضرت ذوالقرنین بادشاہ. یہ دو مسلمانوں کے بادشاہ سن. مسلمانوں کے جو بادشاہ سن انہوں دا اخلاص انہوں دا کردار سی کہ جو حقوق مسلمانوں کو اللہ رب العزت نے دیتے نے اور غیر مسلمانوں بھی وہی حقوق کو دیتے سن. لیکن کافر جو بادشاہ سی بخت نصر جیسا نمرود جیسا کہ جس نے اپنی خدائی دا اعلان کر چلے سی کہ علیاد باللہ میں خدا ہوں. جب دی بادشاہت پورے عروج دے اوپر سی اللہ رب العزت کہندا ہے کہ جدو میں کسی کو بادشاہی دینا پھر زوال بھی دے چھڑنا کیونکہ میں مالک ہوں. جدو بندہ حد کراس کر جائے حدود
اللہ دیاں انسانیت دیاں، پھر میں اس بادشاہت کو زوال بھی دے دینا۔ جدو نمرود بن کنان نے اپنی بادشاہت کو منان واسطے بڑے بڑے لوگ قتل کیتے کہ میں خدا، میرے تو بڑا دنیا میں کوئی حکمران نہیں، اللہ رب العزت نے فیصلہ کر لیا کہ میں اس کفر دے اندر اپنی توحید دا علم دے کے لہران والا بھیجن لگیا، اور بھیجن بھی وہ لگیا کہ ساری خدائی ایک پاسے ہوئے گی، ابراہیم نبی ایک پاسے ہوئے گا۔ پھر نظام قدرت شام ہوئی، راتی بادشاہ نے ایک خواب دیکھیا، ایک خواب دیکھیا کہ میں جس تخت تے بیٹھا ہوں دے ٹکڑے ہو گئے، پریشان ہو گیا۔ دوسرا اس خواب دیکھیا کہ چند طلوع ہے اور انہیں پوری دنیا نو روشن کر چھڑے، اور میری روشنی دے سامنے مدھم پہ گئی ہے۔ شام ہوئی، سارے حکماء، علماء، دانشور بلائے کہ بھئی میں ایک راتی خواب دیکھے ہیں، میں نے دی تعبیر چاہی دی ہے۔ ایک نے جدو گل سنائی نے کہ میرے تختے دے دو ٹکڑے ہو گئے نے، اس دانشور نے کہا کہ بادشاہ تیری حکمرانی ختم ہونے والی ہے۔ دوسرے نے کہا کہ زوال شروع ہونے والا ہے۔ ایک بہت بڑا دانشور سی، فلاسفر سی، انہوں پوچھا گیا کہ بھی تو دس تیری کی رائے؟ اس کہا کہ ان قریب شہر بابل دے اندر، شہر عراق دے اندر ایک ایسے شہزادے دی آمد ہونے والی ہے کہ وہ دی آمد تو بعد پوری دنیا نور نالا نور ہی ہو جائے گی۔ بادشاہ نے جدو اتنی گل سنی پریشان ہو گیا، حیران ہو گیا۔ انہیں کیا کہ اعلان کر دو، دفعہ 44 لگا دو کہ کوئی مرد اپنی بیوی کو نہ جائے، کوئی مرد اپنے گھر دے اندر نہ سوے۔ لیکن یہ فرشی فیصلے نہیں سنے، عرشی فیصلے سن۔ جنہوں نے بھیجنا انہیں بھیجنا ہی بھیجنا ہے۔ رات گزری، اللہ دے پیارے پیغمبر باپ دے سلب وچوں ماں دے شکم دے اندر آ گئے۔ وقت گزرتا گیا، پہرے دار پہرا دیندے رہے۔ 9 مہینے گزر گئے، ولادت دا وقت قریب آیا۔ ماں نے باپ کو کیا کہ ولادت دا وقت قریب ہے، اس کیا کتے غار دے اندر چلی جا، ایسا نہ ہوئے کہ نمرود کو پتہ چلے سب کچھ ختم کر دے۔ اللہ دی محبوب اور مقبول بندی رات دی تنہائی دے اندر تنہا غار دے اندر چلی گئی۔ اللہ دی محبوب بندی نے غار دے اندر قدم رکھیا، غار بھی روشن ہو گیا۔ پھر اللہ کا نظام کہ اللہ نے اپنے نوری فرشتے اپنے پیغمبر دی خدمت واسطے پہ چھڑے، اپنے پیغمبر دی آمد دے موقع تے دائیاں پہ چھڑیاں۔ آپ دی ولادت ہوئی، رات گزری، صبح ہوئی۔ آپ دی والدہ اس غار دے اندر اپنے شہزادے نو چھڑ کے اس اللہ دے حوالے سپرد کر کے ٹریاں آئیاں۔ آپ نو علم سی کہ اس کفرستان دے اندر جو مولا پتر دے سکتا ہے وہ پتر دی حفاظت بھی کر سکتا ہے۔ ساری دنیا کفرستان سی۔ آپ آ گئیاں، مولا نے فرشتے بھیجے،
اللہ دے نبی دے دوویں انگوٹھے چکے منہ دے اندر پائے، ایک وچوں رب نے شہد جاری کر چھڑیا، ایک وچوں دودھ جاری کر چھڑیا۔ پیغمبر دی حفاظت واسطے ملائک انہاں غاراں دے اندر ڈیوٹیاں دیندے رہے، پہرا دیندے رہے۔ اللہ دے نبی پیارے پیغمبر بڑے خوبصورت سن، آپ دا چہرہ بڑا حسین سی، اور آپ دی پیشانی اس طرح چمک دی سی کہ جس طرح آپ دی پیشانی دے اندر سورج چل رہا سی، اور آپ دی پیشانی سورج تو بھی زیادہ چمک دی سی۔ اس کے اندر بھی علماء نے لکھے ہے حکمت سی کہ اسی پیشانی دے اندر تے نور محمد مصطفیٰ سی کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، اور تو ہے عین نور، تیرا سب گھرانہ ہی نور کا۔ حضرت ابراہیم پیغمبر تاریخ نے لکھے اسی غار دے اندر 7 سال گزر گئے، بعد نے لکھے 8 سال 9 سال القصہ۔ اللہ دے پیارے پیغمبر میاں بیوی نے بھی صلاح کی تھی کہ بھئی غار دے اندر تے پتر نہیں رہ سکتا، کی کرنا چاہیے دا؟ اور جدے پیچھے رب دیاں طاقتاں تے قوتاں ہون انہاں نوں کون مار سکدا وے؟ اللہ دے پیارے پیغمبر آپ دی والدہ اپنوں اٹھا کے غار تو باہر لے آئی، بیٹھ گئیاں، گلاں ہوندیاں رہیاں، ماں پتر ایک دوجے دا دیدار کرتے رہے۔ پہلا اللہ دے نبی نے جو سوال کیتا، اللہ دا پیارا پیغمبر رب دا نمائندہ بن کے آندا ہے، اللہ دی توحید دا پیغام گلی گلی کوچے کوچے پوری دنیا دے اندر رب دی توحید دا پیغام لے کے آندا ہے۔ اللہ دے نبی نے جو پہلا سوال اپنی ماں نال کیتا نے، ماں نو کہنے لگے کمی گل تے دس کہ میرا رب کون ہے؟ آپ نے کہا پتر تیرا رب میں ہاں۔ پھر پوچھیا کہ ماں یہ دس کہ تہاڈا رب کون ہے؟ اس کہا کہ تہاڈا ابا وے۔ پھر پوچھیا کہ ابے دا رب کون ہے؟ اس کہا نمرود ہے۔ پھر پوچھیا کہ نمرود دا رب کون ہے؟ جدو اینی گل کیتی تے ماں خاموش ہو گئی۔ ماں نو بھی علم سی کہ پتر گلاں کتوں کر رہے ہیں، اور پتر نو بھی علم سی کہ میری ماں کتوں جواب دے رہی ہے۔ جدو اینی گلاں ہوئیاں تے ماں خاموش ہو گئی۔ شام ہو چکی سی، اللہ دا قرآن پیا کہندے ماں نے جدو دیکھیا کہ آسمان دے سارے ستارے طلوع ہو چکے نے، اور ستارے نے پوری دنیا نو مزین اور روشن کر چھڑیا ہے، تے شام نو کہنے لگی کہ پتر اسی انہاں ستاریاں نو اپنا معبود اور رب مننے ہاں۔ اللہ دے قرآن نے وہ نقشہ بڑا خوبصورت بیان کیتا ہے۔ اللہ دا قرآن پہ کہنا فلما جن علیہ اللیل رأى کوکبا قال هذا ربی فلما افل قال لا احب الآفلین۔ مل کے آکو سبحان اللہ۔ مہینے میں ٹھنڈے بہ گئے ہو کہ میری طبیعت خراب ہونے کی وجہ تو اللہ دا قرآن پڑھے جائے، رب دی سو دلاں نو ٹھنڈ پہنچنی چاہیے بس۔ پھر آکو سبحان اللہ۔ یہ قرآن کتنی قیمتی چیز ہے، اور یہ دیکھو کہ کلیا کنے تے لے کے کون آیا تے سینے وچ کی دے آیا، تے پڑھن والے نے پھر آپ سکون ملنے۔ حضرت ابراہیم علیہ السلام نو ماں کہنے لگی کہ پتر ساڈے رب نے۔ اللہ دے نبی نے جواب دیتا کہ میری ماں گل سن میری، جیڑا رب ایک باری ظاہر ہوئے تے جیڑا چھپ جائے میں انہوں رب نہیں مننا۔ میں انہوں رب مننا کہ جیڑا ہمیشہ تو ہے تے ہمیشہ رہے گا۔ وقت گزر گیا، رات دا دوسرا حصہ شروع ہویا، قمر بھی طلوع ہو گیا، چند طلوع ہویا۔
मां ने कहा कि बेटा असी सितारियां तो बाद इस चंद को अपना रब मनने। सूरज चंद जिस वक्त तलू होया, चंद ने पूरी दुनिया को रोशन और मुनव्वर किया, लेकिन सुबह सूरज तलू होने तो पहले पहले चंद भी गुरूब हो गया। अल्लाह के प्यारे पैगंबर फिर खड़े हो गए, कहने लगे माँ मेरी गल सुन ले। फलम्मा रअल कमर बाज़िगन क़ाल हाज़ा रब्बी फलम्मा अफ़ल क़ाल लइन लम यहदिनी रब्बी लअकूनन्ना मिनल क़ौमिज़ ज़ालिमीन। मैं इन्हों रब मना जड़ा एक बारी दुनिया को रोशन करके फिर नेरे वाल लै जाए। मैं कभी भी इन्हों रब नहीं मनना। अल्लाह के प्यारे पैगंबर ने कहा फलम्मा रअल कमर बाज़िगन क़ाल हाज़ा रब्बी फलम्मा अफ़ल क़ाल लइन लम यहदिनी रब्बी लअकूनन्ना मिनल क़ौमिज़ ज़ालिमीन। मां कदी भी ना सोची इन्हां गुमराहां नूं मैं रब मन्ना। मेरा रब तो वो वे कि जिहड़ा गुमराहां नूं भी हिदायत दिंदा है। रात गुजर गई, सुबह हुई। जिस वेले सुबह सूरज तलू होया, मां ने अपने पुत्र को कहा कि मेरे बेटे उन्होंने सितारियां नूं भी नहीं मन्निया, कमर नूं भी नहीं मन्निया, लेकिन सामने देख शमस कि सूरज किस तरह तलू हो रहा है। असी इनू रब भी मनने, इनू सजदा भी करने, और फिर एदा भी जिक्र, तीजा जिक्र अल्लाह के कुरान ने किया है फलम्मा रअश-शम्स बाज़िगतन क़ाल हाज़ा रब्बी हाज़ा अकबर फलम्मा अफ़लत क़ाल या क़ौमी इन्नी बरीउम मिम्मा तुशरिकून। अपनी मां नूं कहन लगे अम्मा मैनू उस वहदहू ला शरीक दी कसम है जेड़ा मशरक दा भी मालिक है, मगरब दा भी मालिक है, शमाल दा भी मालिक है, जनूब दा भी मालिक है, फरशा दा भी ओ मालिक है, अर्श दा भी ओ मालिक है, दिन दा भी ओ मालिक है, रात दा भी ओ मालिक है, महीनियां दा ओ मालिक है, सालां दा ओ मालिक है, इंसानां दा ओ मालिक है, जिन्नां दा ओ मालिक है, फरिश्तियां दा ओ मालिक है, पहाड़ां दा ओ मालिक है, चानो सूरत दा ओ मालिक है, अच्छी बुरी तकदीर दा ओ मालिक है। ऐ मेरी मां मैं ना सितारियां नूं रब मन्नांगा, ना सूरज नूं रब मन्नांगा, ना सूरज नूं, ना सितारियां नूं, ना चंद नूं रब मन्नांगा। मैं ते उस नूं रब मन्नांगा अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्दि मन ज़ल्लज़ी यशफ़उ इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैन अयदीहिम व मा खल्फ़हुम व ला युहीतून बिशैइन मिन इल्मिहि इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहुस समावाति वल अर्ज़ व ला यऊदुहु हिफ़्ज़ुहुमा व हुवल अलियुल अज़ीम। ऐ मेरी मां तू बड़ी भोली है, एक ही किसी को कुछ दे सकते हैं। मेरा रब होवे कि कुल हुवल्लाहु अहद, कि जेड़ा अपनी खुदाई दे अंदर वहदहू ला शरीक है, अल्लाहु समद है,
وہ دنیا دے اندر بے نیاز ہے. اے تے ایک ٹائم دی کسی نو روٹی نہیں دے سکتے, پانی نہیں دے سکتے, زندگی نہیں دے سکتے, موت نہیں دے سکتے. انہاں نو تو رب مننی ہے, تو سچے رب نو من جیڑا عزتاں دا وارث ہے, تاج و تخت دا مالک ہے, مشرق تو مغرب تک اس کی خدائی ہے. دنیا دے اندر ساری دنیا نو روزی دیندا, کسے کو کچھ نہیں منگدا. اور میرا رب ہوے کہ جیڑا دے کے کدی کسے نو جتلایا بھی کوئی نہیں گا. اے میری امی, آؤ اس وحدہ لا شریک دا دامن تھام لو اور اس رب العالمین کے قریب آ جاؤ جس نے اس رب نو منیا. اس دنیا دے اندر بھی نجات ہے, آخرت والے دن بھی نجات ہوئے گی. ابراہیم علیہ السلام نے اپنی ماں نو سوالاں دا جواب دیتا. ماں بھی سمجھ گئی یہ تے عام بچہ نہیں, یہ عام شہزادہ نہیں. اور عام شہزادہ ہوندہ بھی کیوں, جدو اللہ نے اپنی توحید دا علم دے کے انہوں دنیا دے اندر بھیجیا, جا کفرستان دے اندر میری توحید دا علم لہرا دینا. اور پیغمبر ابراہیم علیہ السلام نے ہر طرف کفر ہی کفر سی. جدو اس دنیا دے اندر آئے, حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ماں آپ پریشان ہو گیا پتر دیاں گلاں سن کے کہ اے تے نمرود منن واسطے تیار نہیں. اس دھرتی تے وہ رہ سکتا ہے کہ جڑا نمرود نو خدا مننے, علیاذ باللہ. یہ تے آندا ہے کہ میں نمرود نو خدا نہیں مننا, میں خدا ہوے جڑا سارے جہاناں دا مالک ہے, میں کیویں نو مننا. شام ہوئی, اہلیہ گھر پہنچی, اپنے خامد نو دسیا بھئی ہن بننا کی ہے. وہ دی رعایا وچ رہ رہے ہیں, وہ دی حکمرانی وچ رہ رہے ہیں, وہ دی زمین تے رہ رہے ہیں. یہ کام بڑا خراب ہو گیا. اور رب نو بے نیاز ہے. جدو فرعون اللہ دی فرمانیاں تو ود گیا سی نے, اس ویلے رب نے فرعون دے گھر دے اندر حضرت موسیٰ نبی نو بھیجیا. میں ان تیری طاقت و قوت دیکھنا چاہنا اور اپنی شان دے کرشمہ دیکھنا چاہنا. القصہ کے ابراہیم پیغمبر بڑے جلالی سن اور بڑے خوبصورت سن, بڑے تازہ موٹے فروا سن. جتے ساڈا تہاڈا بچہ ایک مہینے بعد ہوئے, آپ ایک دن بھی موٹا تازہ ہوئے سن. نمرود دے کان تک خبر چلی گئی, لیکن نمرود کی جرت نہ ہوئی کہ ابراہیم پیغمبر وال کوئی ایسا قدم اٹھائے. اللہ دے پیارے پیغمبر دے پیچھے اور اگے اللہ دیاں قوتاں سن, شانہ سن, کیونکہ رب نے اس کفرستان دے اندر بھیجیا اس وجہ تو کہ جا میری توحید دا ہونا علم تو بلند کرنا ہے. اور ایک وقت ایسا بھی آیا کہ حضرت ابراہیم پیغمبر اپنے گھر دے اندر موجود سن. قوم نمرود چلی گئی تماشبین واسطے. اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام آپ نے موڈے تے تلوار رکھی اور انہاں دے رب باڑے دے اندر چلے گئے. اور جدو رب باڑے دے اندر گئے نے تو آپ نے ویکھیا کہ نیرے جھوٹے خداواں دی لینا لگیاں سن. کوئی چاندی دا, کوئی سونے دا, کوئی لکڑ دا, کوئی مٹی دا, کوئی تانبے دا, رب ہی رب. اللہ دے پیارے پیغمبر نے اپنی تلوار چکی ایک پاسوں ساریاں دیاں گردناں وڑ دتیاں. کسے دے ہاتھ قلم, کسے دے پیر قلم, کسے دی گردن قلم, کسے دے کان, کسے دی نک, کسے دی اکھاں, سب کلمہ بنا کے جڑا انہاں جھوٹیاں دا وڈا جھوٹا سی نے او دے موڈیاں تے رکھ چھڈیا اور ساریاں نو قلم کر کے واپس گھر آ گئے. اتنی جرأت اور ہمت والا پیغمبر. آپ نو علم سی کہ نمرود ایتھے اپنا سر ٹیک دے اور میرا حشر بھی پورا کر سکتا ہے,
لیکن پیغمبر نو علم سی جدو اللہ اس دے رسول دی محبت لے کے جابر و ظالم دے سامنے ڈٹ جاؤ پھر اس میدان دے اندر رب دی مدد بھی آ جاتی ہے۔ اللہ رب العزت میری آپ کی حاضری